ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے پیش خدمت ہے خصوصی اپڈیٹ۔ غیر قانونی طور دے بھارت تے زیر قبضہ جموں کشمیر وچ گزرے دن یوم شہداء دے موقع دے کشمیریاں طرف تے ہمگیر ہڑتال بھارت تے واسطے ایک واضح پیغام ہے کہ وہ اپنے تمام تر مظالم تھی باوجود کشمیریاں دے آزادی دے جذبے کو توڑ نہیں سکدا۔ بھارت فوجی طاقت دے بلبوتے دے اتے کشمیریاں دے جذبہ آزادی کو دبانے دی کوشش وچ مصروف ہے، مگر کشمیری عوام بھارت تے کسی بھی ظالمانہ اتکنڈے تھی دبے نہیں ہیں اور ظلم و تشدد، گرفتاریاں اور قتل و غارت بھی انہاں کو کمزور نہیں کر سکی۔ پچھلے 70 سالاں دے دوران جدھر بھارت سن اپنے لکھاں فوجیاں کو مقبوضہ کشمیر وچ تعینات کیتا ہویا ہے، کشمیریاں سن بھارتی ناجائز قبضے تھی چھٹکارے دے واسطے بھرپور انداز وچ تحریک چلائی اور سیاسی، سفارتی اور عسکری ہر محاذ دے اتے بھارتی جارحیت دا ڈٹ کے مقابلہ کیتا اور آج بھی کشمیری اپنے مادر وطن کو بھارتی پنجہ استبداد تھی چھڑانے دے واسطے پرعزم ہیں۔ بھارت وچ برسر اقتدار آن والی ہر حکومت جموں کشمیر وچ ایک نوے جمہوری ڈرامے دے ذریعے نہ صرف کشمیری عوام کو تعمیر و ترقی، تعلیم و روزگار دے جھوٹے جھانسے دے کے الجھانے دی کوشش کر رہا بلکہ دنیا دے سامنے مقبوضہ علاقے وچ عوامی حکومت اور معمول دی زندگی دا جھوٹا تاثر دین دی کوشش بھی کر رہا ہے۔ لیکن ایک کشمیریاں دی بے مثال قربانیاں ہیں جنہاں سن جموں کشمیر دی متنازع حیثیت کو بین الاقوامی برادری دے سامنے آج تک زندہ رکھیا ہویا ہے۔ کشمیری عوام بھارتی فوجی طاقت دے سامنے سر جھکانے دے بجائے موت کو ترجیح دے رہے ہیں۔ خاص طور دے مودی دی فسطائی حکومت سن مقبوضہ علاقے وچ تباہی اور کشمیری نوجواناں دی نسل کشی دے نوے ریکارڈ قائم کیتے ہیں اور کشمیریوں دی شناخت ختم کرنے دی ہر ممکن کوشش جاری ہے۔ کشمیری عوام دے کول بھارتی قبضے دے خلاف لڑنے دے علاوہ اور کوئی دوسرا رستہ رہا ہی نہیں ہے۔ آج بھی صفاق بھارتی وردی پوشاں سن 3 معصوم کشمیریوں کو ایک جعلی مقابلے وچ شہید کر کے دا ہے۔ کشمیری عوام اپنے پیاراں دی قربانیاں کسی بھی صورت وچ بھلا نہیں سکدے اور نہ ہی بھارت تے جنگی جرائم کو معاف کر سکدے ہیں۔ کشمیری بھارتی ناپاک عزائم کو شکست دینے دے واسطے یکجٹ ہیں اور انہاں سن اپنے مادر وطن دی آزادی دا عزم کر رکھیا ہویا ہے۔ مقبوضہ کشمیر وچ لوکاں دے عزم و ہمت کو سلام عقیدت پیش کیتا جا رہا ہے جنہاں سن وحشیانہ اور انسانیت سوز مظالم تھی باوجود بھارتی قبضے کو قبول نہیں کیتا۔ کشمیری عوام دی تحریک مزاحمت تاریخ کشمیر وچ سونے دے حرفاں دے نال لکھی جا رہی ہے۔ مودی دی زیر قیادت بھارتی حکومت کشمیری عوام دی آزادی دے جذبے کو شکست نہیں دے سکدی اور او دن دور نہیں جد کشمیری آزادی دی صبح اپنی اکھاں دے نال دیکھ سن۔ بھارت دا وحشیانہ فوجی قبضہ بین الاقوامی برادری دے واسطے بھی ایک چیلنج ہے۔ اتنے وچ اقوام متحدہ کو چاہیے کہ مودی حکومت کو کشمیریوں دے خلاف نسل کشی دی پالیسی دے روکنے دے واسطے عملی اقدام کرے۔ اپڈیٹ ختم ہوئی۔